بیٹیاں نال محبت کر بیٹیاں نال پیار کر بیٹی دے آن تے غم زدہ نہ ہویا کر بیٹی دے آن تے متھے وٹ نہ پایا کر حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ انہاں دے دور دا ایک واقعہ ہے ایک بندہ ہے ایدیاں 6 بیٹیاں نے اپنی بیوی نو آندا ہے اگر تیرے انہوں دوبارہ بیٹی ہوئی اگر تو ہن دوبارہ بیٹی پیدا کیتی تے میں تینوں طلاق دے دیاں گا ساڑھے معاشرے اج کل کوئی نہیں تی جمنی ہوتے طلاق ہی میرے والوں کملیا مینوں دس او دے اختیار جو کوئی ہے وے او بیچاری کی کر سکتی ہے تی جمی دے طلاق دے دیاں گا تمکیاں آج بھی لگ دیاں نے اللہ اے بھی آندہ ہے تی جمے گی تے میں طلاق دے دیاں گا امیدواری لگ جاندی ہے اللہ والی پریشان بڑی ہے پتہ نہیں کی بنن والا ہے ایک دن اے رات ستا ہے اے بندہ رات ستا ہے تے اینو خواب آیا خواب ساڑھے واسطے دلیل کوئی نہیں لیکن بطور نصیحت سنان لگے ہیں خواب اے وہی ہوندی ہے صرف اللہ دے نبی واسطے اللہ دے نبی نو جڑا خواب آندا ہے او اللہ دی وہی ہوندی لیکن بطور نصیحت اینو خواب آیا خواب اندر انج لگدا ہے جی میں قیامت قائم ہو گئی ہے قیامت برپا ہو گئی ہے ایدا حساب کتاب ہوندا ہے تے آرڈر ہو جاندا ہے رب والو اینو لے جاؤ فرشتے ہو اینو پکڑ کے جہنم میں چھڑ دے ہو فرشتے اینو لے جا رہے ہیں جہنم دے دروازے تے لے جا کے اینو سٹن لگے تے سامنے ایدی ایک بیٹی کھڑی ہے وہ آتی ہے نانا میں اپنے ابو نو جہنم تے نہیں ڈگن دے دا فرشتے اگلے دروازے تے لگے اگلے دروازے تے دوسری بیٹی کھڑی ہے تیسرے تے تیسری چوتھے تے چوتھی پنجویں تے پنجویں چھویں تے چھٹی بیٹی دروازہ ایک رہ گیا ہے فرشتے آنکھیا انہوں سٹنا جہنم اندر جہنم دے دروازے 7 نے ایک دروازہ رہ گیا ہے تے انہوں جا کے سٹنے ایک ہے 7ویں دروازے تے انج ہچ کھولا دے کے سٹن لگے تے ادھروں دی آنکھ کھول جاندی ہے تے رون لگ پیندا ہے بیوی آندی ہے کرما والے گل کیے آندہ اللہ والی دعا کر اللہ منو 7ویں بھی تی عطا کر دے وے وہ آندی انہیں تا تی تو انکار کرن دے ایسے طلاقہ دین دے ایسے آندہ اللہ والی منو خطر ہے جے ہن منو تی نہ ملی تے میں جہنم دا بالن بن جاواں گا اے تے حدیث بھی نا اللہ تعالیٰ بیٹیاں نو جہنم تو آڑ بنا دیں دے تیاں نو اللہ جہنم تو آڑ بنا دیں دے نے پیار کریا کر بیٹیاں نال نا متھے وٹ پایا کر تیرے پاکستان اندر تیرے معاشرے اندر ایسے بھی بندے گزرے نے اے چند مہینے دا واقعہ ہے چند مہینے پیچھے چلے جاؤ میاں والی دے اندر ایک نوجوان نے تی دے پیدا ہوتے بیٹی دے جمن تے 7 دنہ دی بیٹی دے سینے اندر 5 گولیاں چلا دیتیاں کراچی اندر ایک نوجوان نے 14 دنہ دی بچی دے گلے تے چھریاں چلا دیتیاں پہلے والیاں رسماں تیرے معاشرے اندر پائیاں جا رہیاں نے پہلے والے کم تیرے معاشرے اندر کیتے جا رہے ہیں اے تے میرے نبی جہلیت ختم کرن آئے اے تے میرے نبی تیاں نو زندہ دفن کرن والا رواج مکان آئے اللہ اللہ آخری گل سن لے تے گل مکا دئیے میرے آقا علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے آیا ایک